بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ R23 news دے نال محمد ذیشان سرور۔ خبر شامل کر رہے ہاں۔ وزیر تعلیم مراد راس نے پریس کانفرنس کردے ہوئے آکھیا ہے کہ پنجاب بھر دے تمام نجی اور سرکاری سکول 12 جنوری تک بند رہن گے۔ تے مزید معلومات واسطے اسی چلدے ہاں اپنے بیورو چیف ملک رفیق عابدین دی جانب۔ جی ملک رفیق عابدین صاحب، کی تفصیلات ہن تہاڈے کول؟ بالکل، موسم سرما دی چھٹیاں دے بعد اج پہلے ڈینہہ ہے اور پہلے ہی ڈینہہ بارش دا سلسلہ گزشتہ روز کرے جاری ہے اور اس وقت مظفرگڑھ دے وچ تیز بارش تاں کائنی، لیکن وقفے وقفے دے نال بارش دا سلسلہ جیہڑا ہے اوہ وی جاری ہے اور بارش دا سلسلہ کل وی جاری رہن دا امکان ہے۔ پنجاب دے وچ تمام سکولاں وچ ہک ہفتے واسطے مزید چھٹیاں دا اضافہ کر دتا گئے اور پنجاب دے تمام سکول 12 جنوری تک بند رہسن۔ اور وزیر تعلیم مراد راس دا ایہہ آکھنا ہے کہ سردی دی شدت کوں ڈیکھ کے ایہہ ہک ہفتہ مزید چھٹیاں دا اعلان دا فیصلہ کیتا گیا۔ جی۔ جی، ساڈے نال سی بیورو چیف R23 news ملک رفیق عابدین صاحب۔ جی، تفصیلات توں آگاہ کرن دا بہت شکریہ۔ اگلے بلیٹن تک دیو اجازت۔